آکھانا اگر بندہ دادار ہے کمر چلوڑ واسطے جملہ کافی ہے لڑدے لڑدے قاسم کی آواز نہیں آئی شبیر لبدا پہ قاسم نظر نہیں آ رہا میرے مولا یہ بندہ تیرے بچڑے تو ڈھیر امیر ہے جڑا میں امیر میں لو نہیں سکیا یہ تیری امیری تے بندے دی تک نہیں پئی میں تیرے پتر دی غربت پہ پڑھنا میرا مولا حسن بندہ شیعہ تے ہائے کرے گا لبدے لبدے نظر نہ آیا اچانک دریا دے کنارے تو قاسم اچھی آواز نہ رکھیا اللہ اکبر میں جو غازی دی قسم ہے غازی لبدے قاسم نہیں نظر آتا اچانک فوجہ ہٹیاں قاسم نے ہاتھ چک سارے سدھا اٹھے آیا جتھے عباس کھڑا غازی نے قدمہ شد کے قاسم دے او نہیں جس تیری بہن کا گھر ہو جا رہا ہے قاسم دے بہن نو آنکھ ہون نہ روے میرے سردار دا کسا اللہ مان اسے گا اللہ انتظار ہے تیرا ماں تو ملند ہوئے میری مجلس بھٹ پڑی میں نہ جملے میں پڑھ رہے ہیں قاسم دے او نہیں جس کوفے تیری بہن دا گھر ہو جاڑے ہون نہ رومی شبیر فرمایا شاباش و میرا لائق بچڑا غازی دے شاباش و میرا بہادر بچڑا پھر ایک باری ماں کو لائے اماں تیر آمدن نہیں لگ دے نہیں اماں رخ بدل دے نہیں بی بی علی دیاں دھیاں واسطے دے دیاں وہ قرآن چاہ کے سر پہ رکھ دیاں میں علی دیاں دھیاں دی منت کریں گیا میری قربانی ہے قبول ہوئے بی بی عدی جا قاسم ماں دعا پہ کر دی ٹر دیا میں تیرے تے سوال کردہ بھائی کسے ماں تو پتر نامی منگے نا تے ماں بغیر پچھیاں پتر نو آدھی گرمی بڑی پانی پی لے کہ وہ کیڈی اوکھی ہو سی ہو ماں جن پتر مڑ کے کہ اماں پیاس کھا گئی ہے شاباش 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 تڑپی علی دنو تے قاسم پھر تریا میدان ہے پوری مجلس ہے جنہوں نے میرا پچھلا جملہ یاد ہے غازی کے آکھی جنہیں میں آکھا ایک باری دہرا دیا سارے جنہیں میں آکھا اونج لڑے ہون قاسم میدان لگ لیا ارزق شامی اس نے 4 پتر ہے قاسم فنار کی تے اس کمینے نو کسی رسیہ تیری نسل مک گئی ہے ہر ہتھیار لے کے شراب لگ کے ہر ہتھیار لے کے دنیا تاریخ آدھی دے ہاتھے چک وزنی گردے جیڑا ہزارہ بندے نہ کمینہ کلہ لڑدا ہا یہ تو قاسم پوچھا چاچا ہون دا فرمایا قاسم میں نوے دھجانی ہون ہو آئے جنہیں واسطے غازی کی لوڑائی قاسم میں نوے دھجانی کہ میں تن دستا جاسا وہ تو ارزق دا گھوڑا ٹریا ہے تو قاسم دا گھوڑا ٹریا اس علاقے دا غیرت من لدار کمینہ گلد چکر دے دال آیا چکر دے دیا دے دیا جنہوں میرے مولا دے گھوڑے دے گھول آیا مڑ کے قاسم نٹھا اس کمینے وار کی تغازیہ دے قاسم گھوڑے دیوار سجے والا گھوڑے دیوار سجے والا یہ حلقے دے ماتمیاں کمینے دے گل زمین دے نٹھایا سیدہ دے قاسم دشمن دا سر جھوک لیے وار کار قاسم وار کی تے کمینے دا سر تنگ جدایا اٹھے کھلو کے غازیہ دے شاباش میرا لائق بچڑا ماں دی اکتے تسن ہویا شامیاں نو شام کارا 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 ماتم دی تیاری کارا میں وین کر دیا ہٹے قاسم دے دور لگ مارے گیا 9 لاکھ ڈر گیا ایک پیغمان اسی سمجھ دیا والے اسی سمجھ دیا جو سیر اے استاد دا عباس ہے علی دا پتر حسن دلال حسین دا بھتیجے داوی بندیاں دا کم ساری فوج حملہ کرو ایک باری پھر پوچھ لیا میں دل سوازی کے آکھیائی جنہیں میں آکھا اونج لڑے جنہیں میں آکھا اونج لڑے ہن قاسم میدان دے پاس ٹریا لیا قرآن میں سر تے رکھ لینا 9 لاکھ قاسم دے حملہ کیتا 9 لاکھ حملہ کیتا قاسم دین کھڑایا میرا مولا انہاں نوں ماتم دی توفیق دے قاسم مڑ کے آکھیا چاچا ہن دس میں کیویں لڑا غازی کڈ کر گیا تے ہن دیویں مر سیدہ دے ہن 9 لاکھ دا حملہ جدوں ماتم تے جوڑایا ہے مینوں غازی دی قسم ہے یہ کچھ پڑھتے نازیل دے ہاتھ قاسم شبیر دے آیا تقسیم ہو گیا عقل مار کدے یتیم نو یتیم سمجھ کے ہن مدد یتیم منو آوان تینو واسطہ اکبر آئے وہ اصل
کی